چار بوتل ٹھنڈے پانی دے لے کے آیا آئی ایس او بچے ہیں سارے گھر پہ ویلکم دوستوں ایوری ون، کیا حال چال ہے؟ ٹھیک ہو نا؟ صحت بھی ٹھیک ہے؟ جس طرح کہ اج نو محرم الحرام ہے، اج ساڈے ہاں اپنے دیہات وچ مجلس ہو رہی ہے، اج حضرت امام حسین علیہ السلام دے مجلس ہو رہی ہے، تے اس دے حوالے نال ساڈا ولاگ جاری رہسی، تیاریاں ہو رہی ہیں، مجلس دی تیاری بھی کھاندے ہاں، باقی انشاءاللہ بڑا دکھ ہو رہا ہے یار، داڑھی کٹوا کے بڑی عجیب لگ رہی ہے، میرے تو بڑی عجیب لگ رہی ہے، میری دعا ہے کہ جتنے جتنے مجالس ہو رہے ہیں صدقہ امام حسین علیہ السلام دا، خدا انہاں دا محافظ۔ بھرپور طریقے نال آئی ایس او والی یونٹ کوٹ امیر شاہ انجمان ابو تراب بھرپور طریقے نال اپنی محنت کر رہی ہے، مقام ڈیرا کرنے والا سم علی شاہ مجلس ہو رہی ہے، کرامات عباس حیدری صاحب، اس کے بعد علامہ قبلہ مولانا منتظر مہدی صاحب، اور بھی ذاکرین ہیں، باقی جنہیں پڑھنا ہے ان شاء اللہ۔ چار بوتل ٹھنڈے پانی دیا لے کے آئی ایس او بچے ہیں سارے گھر پہ ہیں، ہاں ہے نا، جا رہا ہے، ساڈے مہمان ہیں، کچھ تو کرنا چاہیے، میں زخمی سے ہیں، آئے اللہ قبول کرے بھائی یار، انہوں کی ڈیوٹی بڑی محنت کر دوں، الحمدللہ آئی ایس او دے بچے نے پانی شانی پلا کے پھر الحمدللہ آپ شربت سبھی لائیے، سارے لڑکیاں آبادی دے لڑکیاں مل کے الحمدللہ سارے مل کے نو محرم دی سبھی لائیے، سارے ہی ماشاء اللہ بڑے سوگوار ہیں، بھرپور طریقے نے ساڈا ساتھ دیتا، اسی مل کے رل مل کے سارے میٹھے شربت سادہ پانی دی سبھی لا لیے، تقریباً اساں 8 بجے تو لے کے صبح شام 5-6 بجے تک اساں جناب بڑا بہترین نظام چلے رکھا الحمدللہ، تبرکن آ کے سبیل دا پانی پیندی ہے، تے اللہ انہاں نوں سکھ دے وے، اللہ انہاں دے انہاں نوں خوش باش رکھے، بس دے رہن ہس دے رہن، محمد والے محمد دے صدقے خوش رہن، امام حسین علیہ السلام دے غم تو علاوہ کوئی غم نہ ہوے، باقی تسی وی دعا وچ یاد رکھنا انشاءاللہ، تے اپنے کام جاری رکھساں، لگے جو کچھ ہویا انشاءاللہ ولاگ شامل کرساں، اگلے ولاگ وچ ملاقات ہوسی، اپنے بھراں نوں اجازت دیو، خدا دے حوالے، اللہ حافظ۔